کتے نین نہ جوڑیں، کتے نین نہ جوڑیں۔ میرے جیندیاں توڑیں، تینوں واسطہ خدا دا، واگاں وطناں نوں موڑیں۔ نہ دل دیندی بے دردی نوں، نہ ہس ہس اکھیاں لاندی او، کدے نہ پچھتاندی میں۔ بندہ چڑھا دے نالے بندے بنا، ویلا چنگا لگا اے ڈھول جانیاں، مینوں بندہ چڑھا دے نالے بندے بنا دے۔ وے میں نئیں جانا کھیڑیاں دے جا، اوئے میں نئیں جانا کھیڑیاں دے جا۔ پنجابی شاعری دی تاریخ جدوں وی الیکی جاوے گی، منظور چلھے دا ناں اچیچی تھاویں لکھیا جاوے گا۔ پنجاب دے ایس مہان پتر دی شاعری نوں یکجا کرن دے نال نال اوہناں دی حیاتی بارے بھرواں کم صفدر وامق ہوراں بڑی محنت تے لگن نال کیتا ہے۔ اوہناں دی ایس بھرویں کھوج نوں بابا فرید بک فاؤنڈیشن نے دو کتاباں راہیں چھاپ کے ہمیش لئی محفوظ کرن دا ٹیچہ لایا ہے۔ منظور چلھے ہوراں دی شاعری تے حیاتی اتے چھپیاں ایہناں دوواں کتاباں دا مکھ وکھالی اکٹھ 9 اکتوبر بروز ہفتہ شامی 4 وجے پنجاب ہاؤس لاہور وچ ہو رہیا ہے۔ پنجابی نال پیار کرن والے سبھے سجناں متراں نوں رلت دا کھلا سدا ہے۔ لج رکھ لئیں، کتے بھل نہ جاویں۔